الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما محبت سے ایک مرتبہ درود شریف پڑھ اللهم صل على سيدنا ومولانا محمد النبي الأمي وعلى آله وأصحابه وبارك وسلم ثم صل عليه جنہاں نوجوانوں نے اج دے اس پروگرام دا انتظام و اہتمام کیتا اللہ انہاں دی جوانیاں دے اندر پاکیزگی عطا فرما دے اور اس محنت دا اللہ انہاں نو بہتر اجر عطا فرما دے قرآن مقدس دا احادیث مبارکہ دا اور پوری امت دے علماء دا اس عقیدے تے اتفاق ہے کہ سارے انبیاء وچوں میرے نبی دا مقام سب تو اعلیٰ ہے سبحان اللہ سبحان اللہ ساری مخلوقات وچوں اللہ نے انسان نو اعلیٰ بنایا انساناں وچوں اللہ نے انبیاء نو چنیا
اور سارے انبیاء وچوں اللہ نے آمنہ دے لال نو چنے۔ اس دنیا وچ بھی میرا نبی سب تو اعلیٰ ہے۔ کل قیامت دے میدان وچ بھی میرا نبی ہی سب تو اعلیٰ ہوئے گا۔ اور جس وقت مومن جنت وچ پہنچ جاسن تا جنت وچ بھی میرا نبی سب تو اعلیٰ ہوئے گا۔ جے من موقع ملیا تساں سنیا تے انہاں تینوں مقام تے میرے نبی دا اعلیٰ ہونا میں قرآن و حدیث نال بیان کرنا چاہتا۔ یہ جذباتی فیصلہ نہیں کہ چونکہ میں انہاں دا کلمہ پڑھیا میرا دل آکھدا کہ میرا نبی سب تو اعلیٰ۔ یہ کوئی جذباتی فیصلہ نہیں۔ اللہ دا قرآن آدھا کہ آمنہ دا لال سارے نبیاں تو اعلیٰ۔ میں کسی قصے کہانی موضوع روایت اس دا سہارا میں نہیں لینا۔ میں عظمت مصطفیٰ بیان کرنی ہے تا قرآن دے رنگ وچ بیان کر۔ یہ آواز تھوڑا جا ٹھیک کرو یار، عام سپیکر دا آواز نہیں ہوندا۔ توجہ ہے تہاڈی؟ کاریگر بہتر جاندا اپنی بنائی ہوئی شے نو کاریگر بہتر جاندا۔ یہ جڑی شے میں بنائی ہے اس وچ کیڑی کیڑی خوبی ہے۔ یہ اساں فرنیچر مارکیٹ وچ جانے ہاں تے کیڈے سونے سونے صوفے ویکھدے ہاں، ساڈے دل وچ کھب جاندے ہیں، چاہ کے لے آنے ہاں، بیٹھکاں سجانے ہاں۔ سال تو بعد جڑے پوشش ادھڑدی ہے وچوں کے نکلے پرانیاں ٹاکیاں، اجڑے ہویا فوم، ٹوٹیاں ہوئی لکڑیاں، گندی روئی۔ کاریگر تو اے شے پوشیدہ ہی۔ کاریگر بہتر جاندا اپنی بنائی ہوئی شے نو۔ جس مسجد میں جمعہ پڑھانا اتھے جڑا ممبر ہے نا وہ چنیوٹ دے مستری نے بنایا۔ 80 سال اس دی عمر ہو سی۔ اج تو 25 سال پہلے بنیا، اس ویلے 75,000 روپے لگے۔ اس وقت بابا آدھا بے میں ممبر بنا کے رکھیا نہ ایک سنارا گزرے فیصل آباد دا ہی۔ اس ممبر ویکھیا وہ اندر لگایا، اس آخیا بزرگو اے سونے دا کم لکڑی تے کر دیتا ہی۔ مینو بابا آکھن لگا مولوی جی اس ممبر نو کوٹھے تو سٹو، ٹوٹے ٹوٹے ہو جاسی، چول اپنی جا تو نہ ہلسی۔ ہن وہ جاندا ہی بے میں چول کنیے ٹھوکی۔ کاریگر بہتر جاندا جیڑی شے میں بنائی ہے نا اس وچ کیڑیاں کیڑیاں خوبیاں ہیں۔ اگر یہ گل صحیح ہے نا
ਤਾਂ ਫਿਰ ਜਿਸ ਮੇਰੇ ਰੱਬ ਨੇ ਮੇਰੇ ਨਬੀ ਨੂੰ ਬਣਾਇਆ ਨਾ, ਉਹ ਬਿਹਤਰ ਜਾਣਦਾ ਹੈ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਨੂੰ ਕਿੰਦਾ ਬਣਾਇਆ ਹੈ। ਹੋਰ ਕੋਈ ਨਹੀਂ ਸਮਝ ਸਕਦਾ। ਜਿਸ ਰੱਬ ਨੇ ਬਣਾਇਆ ਨਾ, ਉਹ ਬਿਹਤਰ ਜਾਣਦਾ ਕਿ ਮੈਂ ਉਹਨਾਂ 'ਚ ਕਿਹੜੀਆਂ ਕਿਹੜੀਆਂ ਖੂਬੀਆਂ ਰੱਖੀਆਂ। ਮੇਰਾ ਨਬੀ ਇਸ ਦੁਨੀਆ ਵਿੱਚ ਵੀ ਸਭ ਤੋਂ قرآن پاک نو پڑھو، سورت آراف پڑھو، سورت ہود پڑھو۔ جداں اللہ نبیاں دا تذکرہ کردا نا، اللہ دا وَلَقَدْ أَرْسَلْنَا نُوحًا إِلَىٰ قَوْمِهِ، اساں نوح نو بھیجیا صرف اس دی قوم دی طرف۔ وَإِلَىٰ عَادٍ أَخَاهُمْ هُودًا، اساں حضرت ہود نو بھیجیا صرف قوم عاد واسطے۔ وَإِلَىٰ ثَمُودَ أَخَاهُمْ صَالِحًا، تے اساں حضرت صالح نو بھیجیا صرف قوم سمود واسطے۔ وَإِلَىٰ مَدْيَنَ أَخَاهُمْ شُعَيْبًا، اساں حضرت شعیب نو بھیجیا صرف مدین واسطے۔ حضرت موسیٰ نو بنی اسرائیل واسطے، حضرت عیسیٰ نو بنی اسرائیل واسطے۔ ہر نبی ایک قوم واسطے، ایک قبیلے واسطے، ایک بستی واسطے، ایک شہر واسطے۔ تے جداں وقت آیا آمنہ دے لال دا، تا قرآن نے رنگ بدل دیتا۔ قرآن آکھیا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا كَافَّةً لِلنَّاسِ بَشِيرًا وَنَذِيرًا، ہم نے آپ کو تمام لوگوں کے لیے بشیر بھی بنا کے بھیجا ہے، نذیر بھی بنا کے۔ یہ تساں تھوڑی جی توجہ کرو، میں اس گل تے ختم نبوت دا ایک جملہ آکھنا چاہتا، سارے موضوع تھوڑے تھوڑے لے لے بھی۔ جداں قرآن نے میرے نبی دی نبوت دا ذکر کیتا نا، قرآن آکھیا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا كَافَّةً لِلنَّاسِ، اے ذرا للناس تا آکھو یار، زور نہ آکھو یار۔ تے جلے قرآن نے میرے نبی دے قبلے دا ذکر کیتا، تا قرآن آکھیا ان اول بیت وضع للناس، او قبلہ بھی للناس۔ تے جلے کتاب دا ذکر کیتا، فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن ہدی للناس۔ تے جلے امت دا ذکر کیتا، قرآن آکھیا کنتم خیر امت اخرجت للناس، نبی بھی للناس، قرآن بھی للناس، کعبہ بھی للناس، امت بھی للناس۔ بندیالوی آکھدا اگر کعبے تو بعد دوسرا قبلہ کوئی نہیں، قرآن تو بعد دوسری کتاب کوئی نہیں، امت تو بعد دوسری امت کوئی نہیں، تب میرے نبی تو بعد دوسرا نبی بھی کوئی نہیں۔ میرے نبی دی نبوت ایک قوم واسطے نہیں بلکہ کیا ہے، ایک قرآن نے واضح فرق کیتا پہلے نبیاں اور میرے نبی وجہ لے خطاب کردہ نبی۔ پھر پلٹو سورت آراف اور سورت ہود دی طرف، وَلَقَدْ أَرْسَلْنَا نُوحًا إِلَىٰ قَوْمِهِ قَالَ يَا قَوْمِ، کنہیں خطاب کی، یا قوم، اے میری قوم۔ وَإِلَىٰ عَادٍ أَخَاهُمْ هُودًا قَالَ يَا قَوْمِ وَإِلَىٰ مَدْيَنَ أَخَاهُمْ شُعَيْبًا قَالَ يَا قَوْمِ۔ حضرت عیسیٰ کیا یا بنی اسرائیل، تے جلے واری آئی آمنہ دے لال دی، مولا میں کنہیں خطاب کرنا، یا قریش، یا اہل مکہ۔ فرمایا نہیں میرا سونا پیغمبر، ایڈے چھوٹے چھوٹے خطاب تیری زبان تو نہیں سجدے۔ میرے پیغمبر کل میرے پیغمبر آپ کہیں یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا، اے پوری کائنات کے لوگوں میں تم سب کی طرف اللہ کا رسول بنا کے بھیجا۔ ہوں تو فرق نظر آیا، قرآن نے فرق کیتا پہلے نبیاں اور میرے نبی۔
انہاں دی نبوت قوم واسطے، میرے نبی دی نبوت للناس۔ انہاں خطاب کیتا یا قوم، تے میرے نبی خطاب کیتا یا ایھا الناس۔ ایک تیسرا فرق بیان کرنا چاہتا، قرآن پڑھ لو، جتنے تھے لوگ قرآن ناظر قرآن پڑھ دے ہو میری تائید کرو گے انشاءاللہ، جڑے ویکھ کے قرآن پڑھ دے رہندے ہو نا، تلاوت کر دے رہندے ہو، تساں میری تائید کرو گے انشاءاللہ۔ جیلے رب کسی نبی نال گل کرنی آئی نا، تا رب اس نبی دا نام لے کے گل کردا ہے۔ اٹھاؤ قرآن، یا آدمو، کنجی اللہ گل کی نہ چاہیا، اے آدم تم بھی اور تمہاری بیوی جنت میں رہو۔ یا نوح انہو لیس من اہلک، اے نوح اے تیرا پتر تیری آل نہیں۔ کیوں آل نہیں؟ انہو عمل غیر صالح، اس واسطے کہ اس دے عمل چنگے نہیں۔ کنجے خطاب کیتا نہ لے کے، یا ابراہیم قد صدقت الرؤیا، اے ابراہیم تو نے اپنا خواب، وما تلک بیمینک یا موسیٰ، کنجے خطاب کیتا نہ لے کے، بولو تو صحیح یاد ضرور، کنجے ہر نبی نو جلے اللہ بلایا نہ لے کے بلایا۔ یا زکریا انا نبشرک بغلام اسمہ یحییٰ، کنجے خطاب کیتا یا زکریا، اے مریم دے بند کمرے چ پہنچیا، دروازہ کھول کے اندر ویکھیا بے موسمے پھل پئے ہوئن، پوچھیا انا لک ھذا، مریم کتھوں آئے؟ انا مکانیہ، اے کسی منڈی چ لبدے نہیں، تیرے کولو کنجی آئے؟ انا زمانیہ، انہاں دا موسم کوئی نہیں، اے تیرے کولو کنجی آئے بند کمرے چ؟ قالت، بچی آکھیا ہوا من عند اللہ، اے اس بھیجے نا جڑا موسماں دا پابند نہیں، جڑا موسماں دا پابند نہیں۔ مریم نے گل کیتی، زکریا دے دل وچ اتری، 120 سال عمر ہے، اولاد کوئی نہیں، اولاد کوئی نہیں۔ مریم نے گل کیتی، زکریا دے دل وچ اتری، مولا پتر لین دا موسم تو میرا بھی کوئی نہیں، لیکن بند کمرے چ مریم نو بے موسمے پھل دے دیتے نہیں، مینوی جوانی اللہ پتر بڑھاپے چ عطا کر دے میرے۔ یقیناً اس مجمع چ سارے میرے ہم مسلک نہیں ہونے، دوسرے مسلک دے بھی میرے بھائی آئے ہونے، ساڈے عزیز آئے ہونے، ساڈے بیٹے آئے ہونے، بزرگ آئے ہونے۔ کوئی ضد نہیں، کوئی اناد نہیں، کوئی ہٹ دھرمی نہیں، اللہ سن سارے نو صراط مستقیم تے چلائے۔ دوسرے مسلک دے جڑے میرے بھائی آئے ہو نا، میں تون ہاتھ جوڑ کے اپیل کرنا چاہنا، گھراں جا کے سورت مریم دے پہلے رکوع دا ترجمہ پڑھو۔ ایتا میں اپیل کر سکتا۔ کیڑی سورت؟ 16واں سپارہ پہلا رکوع۔ تساں آکھسو کیڑے عالم دا ترجمہ پڑھا؟ دیوبندیاں دا، بریلویاں دا، اہل حدیثاں دا، شیعیاں دا، بندیالویاں دا؟ نہیں، میں کوئی قید نہیں لاندا۔ تیرے گھر دیوبندی عالم دا ترجمہ چال ہے، تیرے گھر اہل حدیث عالم دا ترجمہ چال ہے، تیرے گھر بریلوی عالم دا ترجمہ او چال ہے، تیرے گھر کسی شیعہ عالم دا ترجمہ او چال ہے۔ کیوں وہی دے لوگو اتنا وسیع ظرف خطیب کدی ویکھیا نہیں؟ ہر کوئی اپنے مسلک دی نہیں گل کرتا، میرے مسلک دے عالم دا ترجمہ پڑھو۔ میں نہیں آکھ رہا، سورت مریم دا پہلا رکوع ہے،
جس عالم دا ترجمہ تیرے گھارے چے چال ہے، رک رک کے پڑھ، ٹھہر ٹھہر کے پڑھ، سوچ سوچ کے پڑھ، غور کر غور. یہ میٹرک ایف اے بی اے ایم اے خدا دا نائی تعلیم ہی تا غور کر. حضرت زکریا دی عمر 120 سال، بیوی دی عمر 99 سال، اتو بیوی بانجے. جوان عورت بھی بانج ہوئے نا بچہ نہیں جمدی، 99 سال دی تا اونج نہیں جمدی، اتو کے ہوئے بانج ہوئے. ومراتی آخر بیوی میری بانجے، ربے دا منع کرو. اے رب یہ کون دعا مانگ رہے ہیں؟ بولو تو صحیح یار. اوے اللہ دا پیغمبر مانگ رہے ہیں، کہ مانگ رہے ہیں؟ کہندے کول مانگ رہے ہیں. اللہ دے پیغمبر دے گھر اولاد کوئی نہیں، کہندے کول مانگ رہے ہیں ربے انی وہن العظم منی واشتعل الراس شیبا. مولا میریاں ہڈیاں کمزور ہو گئیاں، مولا میرے سر دے وال چٹے ہو گئے، قوتاں مک گئیاں، طاقتاں مک گئیاں، بیوی میری بانجے، بیوی میری بانجے، مولا میں مک گئی. پر تیریاں رحمتاں تے نہیں مکیاں نا، تیریاں رحمتاں تے نہیں مکیاں نا. وَلَمَّ كُمْ بِدُعَائِكَ رَبِّ شَقِيًّا. مولا میں تجھ سے مانگ کے آج تک محروم بھی نہیں رہا. کہندے کول پتر منگے، کہندہ وسیلہ پیش کیتا. کسی نبی دا وسیلہ پیش کیتا حضرت زکریا؟ کسی فرشتے دا براہ راست منگیا کہ نہیں منگیا؟ رب انی واہن العظم منی واشتعل الراس شیبا ولم اکن بدعائک رب شقیا. ادو حضرت زکریا دعا منگی، اتو اللہ کیا یا زکریا انا نبشرک بغلام اسمہ یحییٰ. میرے پیغمبر گھٹ منگی آئی، ظرف دے مطابق منگی آئی، دامن دے مطابق منگی آئی. صرف پتر منگی آئی تے میں دیونا ہی رحمتاں دے مطابق. تو منگیا ظرف دے مطابق، میں دیونا ہی رحمت دے مطابق. میں پتر بھی دے ساں، آسمانہ تو نہ رکھ کے دے ساں، جدا وڈا ہو جاسی تو اس دے سر تے نبوت دا تاج بھی پوا دے ساں. یا زکریا کنye خطاب کیتا نبی نے؟ یا زکریا. بندے دی 120 سال عمر ہوئے، بیوی دی عمر 99 سال ہوئے، قوتاں طاقتاں مک گئیاں ہوئن، تے اللہ اس بڈھے نو آکھے تین پتر دساں. اس دی خوشی دا اندازہ، اس دی خوشی دا اندازہ کر سکتے ہو؟ جلے رب نے آکھے تین پتر دساں، آسمانہ تو نہ رکھ کے دساں. اگوں حضرت زکریا دن انا یکون لی غلام، مولا پتر کنye. او کوئی سن دیو کہ نہیں سن دی؟ او آدھا دساں، اے آدھا کنye. اے ہوندا نے خالق تے مخلوق دا فرق. او معبود ہے نا، اے عابد ہے نا، او رازق ہے نا، اے مرزوق ہے نا، او مالک ہے نا، اے مملوک ہے نا. فرق ویکھو. آدھا پتر دساں، اے آدھا کنye. میں جوانی چڑھساں، پتر کنye. میں دوئی شادی کرساں. کالا کذالک، کالا کذالک. اللہ نے کہا اسی طرح. کاف تشبیہ ہے. جلے سا تشبیہ دینے ہیں تو وقت دسنا پوندا ایک کام انجی ہو گیا جنجی او ہو گیا. وہ دسنا پوندا ایک کام انجی ہو گیا اس طرح جس طرح، وہ جس طرح دسنا پوندا. اللہ اتھے حضرت زکریا نو کی آکھنا چاہندے ہیں؟ اللہ آکھنا چاہندے ہیں تین نہیں بنایا، تو ہی تو دنیا چ کوئی نہ ہے،
تے تین بنا لیا تے تیرا پتر نہیں بنا سکدے، تیرا پتر نہیں بنا سکدے۔ دوسرا ترجمہ کیتا مولانا حسین علی علوانی رحمت اللہ علیہ نے، انہاں کیا کاف تشبیہ دا نہیں، کاف لے بیان الکمال، میں نہ کریں گے یوں ہی۔ انہاں تعجب کیتا پتر کنیے، اللہ نے اگوں آکھیا میرے نبی تعجب کر رہے ہو، تیری عمر 120 سال ہوئے، ہڈیاں دی رس مک گئی ہوئے، طاقتاں ختم ہو گئیاں ہومن، بیوی دی عمر 99 سال ہوئے، اتو بیوی بانج ہوئے، پھر پتر دیویے، ایو تو ساڈا کمال ہے، یہی تو ہمارا کمال ہے۔ نعرے ختم نبوت محمد ہمارے شان صحابہ، نعرے تکبیر۔ حضرت زکریا نے پتر لین واسطے کن پکارے، شاباش شاباش، کن پکاریا، تو اولاد دینے والا کون ہے؟ ہر نبی نو نہ لے کے بلایا۔ یہ تھوڑا جا میں توحید نو ٹچ کرنا چاہتا، ہر نبی نو نہ لے کے بلایا، یا آدم ہو، یا نوح ہو، یا ابراہیم ہو، یا موسیٰ، یا زکریا، یا یحییٰ، یا عیسیٰ، تے جدا واری آئی آمنہ دے لال دی، تو سارے قرآن جتنے ناظر خان بیٹھے ہو تے جتنے حافظ بیٹھے ہو بولو، سارے قرآن کدائیں میرے رب نے یا محمد کہہ کے میرے آقا نو بلایا؟ بولو تو صحیح یار، وہ جڑی سچ دی گل ہے وہ تو کرو نا میرے نال، بلایا یا محمد؟ ہر نبی نو نہ لے کے بلایا، ہر نبی نو نہ لے کے بلایا، میرے نبی نو نہ لے کے نہیں بلایا۔ ادب ویکھو میرے نبی دا، احترام ویکھو میرے نبی دا، رب دی محبت ویکھو میرے نبی نال، پیار ویکھو، نہ لے کے نہیں بلایا۔ جنیں محب محبوب دیاں اداواں دے تذکرے کر کے بلیندا نا، رب نے بھی انج بلایا۔ میرا نبی کمبل تان کے سہ گیا، اللہ کہا یا ایھا المزمل، اس چادر تانی اس کا یا ایھا المدثر، یاسین، طٰہٰ، یا ایھا النبی، یا ایھا الرسول، لقبہ نال بلائے، پیار نال بلائے۔ جیڑے ماں نو بہت پیار آوے نا اولاد تے، مثلا پتر بڑی خدمت کیتی ماں دی، بیمار ہو گئی تے جاگدا رہیا تے دھکے کھادے ہسپتالاں دے اتے کھلوتا رہیا، ماں دی جڑی مامتا ہے نا اس نو مجبور کر دیے کہ اس پتر نو نہ لے کے نہیں بلندی۔ جیلے محبت زیادہ ہوئے نا، پیار آوے نا ماں نو تے پتر کیتی خدمت، اس وقت نہ عبداللہ نہ آدھی او میرا چن، او میرا مکھن، او میرا سونا، او میرا دولہا، او میرا پیارا۔ تو انہی ماما کو جادیاں تو صحیح بولو، شاباش، سارا میں بولنا تھوڑے ماں کوئی لفظ ہے نہ علاوہ لفظ تو علاوہ بولو یار، کوئی بھی جلن دا حال کوئی نہیں یار۔ او میرا پیارا، او میرا دلارا، او میرا مکھن، او میرا دولہا، او میرا چن، او میرا تارا۔ ایک کون مجبور کر رہا؟ ماں دی مامتا، وہ اپنے پتر نو نہ لے کے نہیں بلاندی، اے اسلام عبداللہ نہ، وہ پیار نال بلاندی ہے۔ تے جدا رب نو میرے نبی تے پیار آ گیا، اللہ نے آکھیا او میرا مزمل، او میرا مدثر، او میرا یاسین، او میرا طٰہٰ، او میرا مبشر، او میرا نذیر، او میرا داعی، او میرا سراج منیر۔ ہر نبی نو نہ لے کے بلایا تے میرے نبی نو نہ لے کے کداں ہی نہیں بلایا۔
ایک گل تساں دسو وچ جالو تقریر بھی کریے تے نال تہاڈے نال مذاکرہ بھی کری سچی سچی گل کرو جڑے چھوٹے ہوندے چھوٹے او وڈیاں نو نام لے کے بلندے پتر پیو نو شاگرد استاد نو مرید مرشد نو پوترا دادے نو بلندے نام لے کے بلندے تے جے بلائے بے ادبی ایڈا نرم فتوا جے نال مطلب پیو دا نام ہے اسلم وہ جا رہا پیچھو پترا دا او اسلم کرو اصطلاح بدتمیز اجڈ جاہل پاگل ہو سکتا اسلم ہی مڑ کے آکھے او حرام دیا اسلم ہی آکھے او حرام دیا چھوٹے جڑے ہوندے او وڈیاں نو نام لے کے نہیں بلندے تے جڑے وڈے ہوندے او چھوٹیاں نو نام لے کے بلین نا کوئی بے ادبی نہیں والد پترا نو کیے بلیندا نام لے کے استاد شاگرداں نو نام لے کے مرشد مریداں نو نام لے کے پیر صاحب اپنے مریداں نو نام لے کے دادا پوترے نو چاچا بھتریے نو توہین ہے بے ادبی ہے وڈا جو ہویا گل میں بڑی کرن لگا یہ وچ والے لوگ اس تے پہنچ جان گل میں بڑی کرن لگا وڈے لوگ چھوٹیاں نو نہ لے کے بلندے رہندے نہیں کوئی توہین نہیں میرا نبی سب تو اعلیٰ میرا نبی سارے نبیاں تو اعلیٰ میرا نبی فرشتیاں تو اعلیٰ میرا نبی ساری کائنات تو اعلیٰ بھی اولا بھی افضل بھی اکمل بھی اجمل بھی میرا نبی سب تو اونچا لیکن رب تو او اللہ اکبر ہے او الکبیر ہے او المتعال ہے او سب تو اونچا ہے میرا نبی سب تو اعلیٰ اللہ تو تلے تے چھوٹے وڈیاں نو نہ لے کے نہیں بلندے تے جڑے وڈے ہوندے او چھوٹیاں نو نہ لے کے بلندے رہندے اللہ نے فرمایا اپنے نبی کی عظمت پہچانو اپنے نبی کی عزت پہچانو اپنے نبی کا مقام پہچانو اپنے نبی کا مرتبہ پہچانو کہ باوجود بڑے ہونے کے پھر بھی میں نے تمہارے نبی کو قرآن میں کبھی یا محمد کہہ کے نہیں بلایا نہیں میں کوئی گل کرنا نہیں چاہتا یہ تو ایسا یا محمد کہنا ہے تے وہابیاں سڑدیاں رہنا ہے تو آکھ رب نہیں آکھیا رب نے پورے قرآن وچ میرے نبی نو نہ لے کے نہیں بولا لقبہ نال بولا قرآن وچ نہیں بولا اس دنیا تو میں ثابت کر چکے ہیں کہ میرا نبی سب تو تے میں دلائل نال ثابت کر چکا میدان معاشر وچ میرا نبی سب تو اعلیٰ 50,000 سال دا دن زمین تپی ہوئی ہے سورج قریب ہے کوئی سایہ نہیں کھان پین دی کوئی شے نہیں دنیا کھلوتی ہے کوئی رسید ہی نہیں دیندا پوچھدا ہی کوئی نہیں میاں کتھے ہو حدیث وچ آیا اللہ ہر بندے دے دل وچ پیسی ہر بندے دے دل وچ پیسی کوئی بندہ ڈھونڈو جیڑا رب نال گل کرے حساب کتاب بعد وچ بھی تا شروع کرنا ہی خلقت بڑی تنگ ہے ذرا جلدی شروع کر دے اے ہر بندے دے دل وچ اللہ پیسی وقت کون ہے جیڑا رب نال گل کرے کس نو آکھیے وقت اللہ ہر بندے دے دل وچ پیسی تہاڈا بابا آدم نہیں نسل انسانی دا پہلا فرد نہیں جہدے سامنے فرشتیاں نو جھکایا گیا اس نو آکھو نا ساری خلقت حضرت آدم دے دروازے تھے اللہ نال گل کرنی ہے کہ گل کرنی ہے میری اولاد نو بخش دے
ਸ਼ਾਬਾਸ਼ ਸ਼ਾਬਾਸ਼, ਇਹਨਾਂ ਨੂੰ ਛੋੜ ਦੇ, ਇਹ ਮੇਰੇ ਨੇ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਛੋੜ ਦੇ। ਇਹ ਕਰਨੀ ਬਸ਼ਵਾਣੀ ਕੀ ਗੱਲ ਕਰਨੀ, ਕਿਹੜੀ ਵਪਾਰ ਦੀ ਗੱਲ ਏ। ਹਿਸਾਬ ਕਿਤਾਬ ਪਿੱਛੇ ਵੀ ਤਾਂ ਸ਼ੁਰੂ ਕਰਨਾ ਹੀ। खलकत बड़ी तंग है, जरा जल्दी शुरू कर दे। हजरत आदम अगू आख से लस्तो लहा, लस्तो लहा ए तू नूहन, सारे एक बारी आखो लस्तो लहा। ए मैं खा रहा जले मैं अखीर ते पहुंचना ना, फिर एदा लुत्फ आना। लस्तो लहा, मेरा ये मनसब नहीं, मेरी ये पोजीशन नहीं, मेरी ये मजाल नहीं, ए तू नूहन कहंदे कोल वन्यो। अगू खलकत आक्सी, सुना है जरा और मेरे पुत्रों मेरा पास तवज्जो करो बच्चियों। अगू खलकत आक्सी, तुसा अबुल बशर हो, मसजूदे मलाइक हो, इतनी गल अल्लाह नाल नहीं कर सकते, इतनी गल। हजरत आदम अगू जवाब दे सिन, आखण नूं तां मैं आख देवां, आखण नूं तां मैं आख देवां। चलो ठीक ठीक, आखण नूं तां मैं आख देवां। अगू अल्लाह आखे हाँ शुरू करेंदे हां, बाकियां दा तां बाद विच वेखदे हां, जरा पहले तुसा दसो ना, मैं जो तुहानू आख्या भी उस दरख्त दे नेड़े जी, वो सुनदे हो कि कोई नहीं सुनदे? तुहानू केड़ियां कहानियां पढ़ाइयां गईयां? असां नातां पढ़दे आना ते अल्लाह आखना तुहानू ये कहानियां पढ़ाइयां गईयां। ए मेरा, इसनू छड़ दिओ। फिर एक और खलो जो से, ये मेरा, इसनू छड़ दिओ, इत्थे बख्शवाना। इतनी गल करन दी जरूरत नहीं, कम रहन। खलकत हजरत नूह दे दरवाजे। ये तो ताज्जुब नहीं करना भाई सारी खलकत एक नबी दे दरवाजे ते खलोती है। खलकत भी वत अरबा च होई ना, अरबा खरबा च होई। उहदे च हिंदू वेन, सिख, यहूदी, ईसाई, मुशरिक, मुनाफिक, सारी खलकत। एक किंजी होसी, ये उस जहान दियां गल्लां जड़ियां ना, इस जहान ते कियास नहीं करना, इस ज़हन च रखो। जेल्ले उत्थे जावांगे ना, खुद बखुद समझ आवे। इहदी मैं एक बड़ी मिसाल दे देना, तो सौखी जी मिसाल देना। जद असां मां दे पेट च आसे ते 4 महीने तो बाद अल्लाह रूह फूकी ते जिंदगी आई ना, जिंदगी आ गई। उस वेले साडे कान च अगर कोई बंदा आखिया, उस वेले मां दे पेट च साडे कान च कोई बंदा आखिया, जिस जहान च रहना ना, 5 महीनों तो बाद जिस जहान च वंजना ही ना, उसदी सिर्फ कटवी जेड़ी है ना, ये पूरे तेरे जहान नालू वड्डी होनी है। कटवी समझदे हो? हाँ जी, इस पूरे जहान नालू वड्डी होनी है। असां आखना ही अकल नू हथ मार, एक कटवी ते हांडी इस पूरे जहान नालू वड्डी। ते जेले असां इस जहान च आ गए तो सन समझ उस जहान दियां गल्लां इस जहान ते कियास नहीं करनी। खलकत हजरत नूह दे दरवाजे ते अल्लाह नाल गल करो, हिसाब किताब जरा जल्दी शुरू करे। हजरत नूह आख्या लस्तो लहा, आखो यार लस्तो लहा, ए तू इब्राहिम, मेरी मजाल नहीं। हजरत इब्राहिम के पास चले जाओ, तुहाडी मजाल नहीं, तुसां ये गल नहीं कर सकते। हजरत इब्राहिम हजरत नूह आखसन करन नूं तां मैं कर देवां। अगू अल्लाह आखे हाँ शुरू करेंदे हां, बाकियां दा तां बाद विच वेखदे हां। जरा तुसां दसो ना, मैं जो तुहानू आख्या बे मुशरिक पुत्र दे हक च जबान नहीं खोलनी, वत तुसां क्यों खोली? हुण तुहानू समझ आई उस दरबार दी कि कोई नहीं समझ आई? तुहानू समझ आई कि कोई नहीं? तुहानू तुसां मजाक बनाया है, तुहानू उलमा ने समझाया बे मजाक है। इदू कह खलो जाना, इदू कह खलो जाना, उस आख्या ए मेरा, ए मेरा। उत्थे हजरत नूह कंब रहन,
حضرت آدم کمرین، حضرت ابراہیم دے دروازے تے حضرت ابراہیم آدھے لستو لہا اے تو موسیٰ، خلقت حضرت موسیٰ دے دروازے تے حضرت موسیٰ کیا لستو لہا اے تو عیسیٰ، عیسیٰ کے پاس چلے جاؤ، اور خلقت حضرت عیسیٰ دے دروازے تے حضرت عیسیٰ کیا لستو لہا اے تو محمد، سبحان اللہ. اے تو محمد. میں حدیث چوں ایک لفظ پڑھنا چاہوں، شاید اس تو پہلے کسی عالم تو سنایا نہ ہو، شاید کسی سنایا بھی ہو. حضرت عیسیٰ علیہ السلام ایک لفظ آکھ، میں اس دا ترجمہ کو نہیں کرنا، وہ جالیاں تے اعتماد کرنا بے اے ترجمہ کرے سے. میں تھوڑے تے اعتماد کیتا تو ذرا بولو اسا کراں گے شاباش. میں تاں اعتماد کیتا من پتا تو کر لینا، نہیں تو میں کدی اعتماد نہ کراں. میں وہ لفظ بولا تہاڈی سبحان اللہ دسی بے تساں پہنچ گئے ہو. حضرت عیسیٰ سن لستو لہا اے تو محمدن وہو خاتم النبیین، ان پر رب نے نبوت کا دروازہ بند کر دیے. اور خلقت میرے نبی دے دروازے والے پاسے جا رہی ہے، لیکن خلقت دے دل وچ ایک گل آ رہی ہے. حضرت آدم کول گئے، انہاں آکھیا حضرت نوح کول ٹر جاؤ، اتھے گئے انہاں آکھیا حضرت ابراہیم کول ٹر جاؤ، اتھے گئے انہاں آکھیا حضرت موسیٰ کول ٹر جاؤ، اتھے گئے انہاں آکھیا حضرت عیسیٰ کول ٹر جاؤ، اتھے گئے انہاں آکھیا آمنہ دے لال کول ٹر جاؤ. ہن جس کول جا رہے ہاں اس تو پیچھے ہے بھی کوئی نہ، اس تو پیچھے ہے بھی کوئی نہ. خلقت دے دل وچ ایک گل آ رہی ہے، اور خلقت میرے نبی دے دروازے تے آ کے ایک گل کر رہی ہے. خلقت آخری خلقت بڑی تنگ ہے، حساب کتاب بعد وچ بھی تو شروع کرنا ہی، جلدی شروع کر دے. ایک گل اللہ نال کرو. خلقت نے آکھیا انت رسول اللہ و خاتم النبیین، تساں اللہ دے رسول بھی ہو تے سارے نبیاں دے خاتم بھی ہو. اللہ نال گل کرنی ہے، حساب کتاب بعد وچ بھی شروع کرنا ہی، ذرا جلدی شروع کر دے. ہر پیغمبر آدھا ہی لستو لہا، ہر پیغمبر آدھا ہی لستو لہا لستو لہا لستو لہا. تے خلقت میرے نبی کو لائی، گل کیتی، میرے نبی نے آکھیا آنا لہا آنا لہا. یہ تو منصب میرا آئی، یہ تو پوزیشن میری آئی، تساں کتھے پھر دے رہے ہو. اے رب نال میں گل کرنا. میرے نبی آ گئے مقام محمود تے، اللہ دے عرش دے پائے نو نپ لیا تے سر سجدے چ رکھ دیتا. مقام محمود تے اللہ میرے نبی نو کھڑا کرنا ہے، کوئی نبی نہیں کھلونا. میں دسنا چاہنا بے قیامت والے دیڑی میرا نبی سب تو، کوئی نبی نو وہ مقام نہیں ملیا جڑا میرے نبی نو ملیا. کیوں بھائی؟ سورت بنی اسرائیل وچ کیے جی اقیم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا ومن اللیل فتہجد بہ نافلۃ لک عسیٰ ان یبعثک ربک مقاما محمودا. ایت تا علماء پڑھ دے رہندے، خطیب سناندے رہندے، ذرا بندیالوی کول بھی سنو. جداں رات دا کچھ حصہ گزر جائے نا، میرے پیغمبر اپنے بستر سے اٹھئے، ساری خلقت ستی ہوئی ہے، مزے دی نیند لے رہی ہے، رات دا کچھ حصہ گزر گیا. فتہجد بھی، اٹھئے، کھڑے ہو جائیے، میرے نال پیار دیاں گلاں کیتا کر، رات دے اس پیر میرے نال کھلو کے گلاں کیتا کر. عسیٰ ان یبعثک ربک مقاما محمودا. بستریاں نو چھوڑ کے رات دے حصیاں وچ میرے سامنے کھلوتے کرو، کل میں بھی تہن مقام محمود تے کھلارنا ہے نا. عسیٰ ان یبعثک ربک مقاما، 7 دہاڑے تے 6 راتاں،
کتنے سر سجدے آنسو ذکر تسبیحاں تکبیراں تحلیل تحمید فرمایا جیڑا ذکر میں اتھے کرنا نا اج من کوئی پتہ نہیں میں کی آکھنا اللہ میرے ذہن وچ پاندا چلا جائے گا میں اللہ دیاں تعریفاں کردا چلا جائے کتنے دیہڑے بولو تو صحیح یار وے جالیو جے تساں توجہ کرو نا تے ضد چھوڑ دیو میں تمہیں شفاعت دا مسئلہ 1 دونی 2 تے 2 دونی 4 کر کے سمجھا دے ضد چھوڑ اے پروپیگنڈے انہاں دی محنت تے پرواہ ہوندی کوئی نہیں اے اس دے قائل نہیں تے اس دے قائل نہیں تے اس دے قائل نہیں او ایسے جملے بول دین اللہ دی پناہ اے بندیالوی گروپ کو بچ کے رہنا اے آدن نبی پاک دی قبر شے ہے ہی کوئی انا للہ و انا الیہ میں یاد اس نقل کرنا بھی کفر ہے ممبر تے اس نو بیان کرنا ساڈی طرف نسبت کر کے اے بھی کوئی چنگی گل نہیں بعض آدن اے آدن جی پتھر ہو گئے انا للہ و میرے سامنے قرآن ہے میں مسند نبوی تے اے بڑی نازک جگہ ہے خدا گواہ ہے میرا اور میری جماعت دا نظریہ سارے لوگ کاندیاں کھڑکیاں کھول کے سنو میرے پیارے پیغمبر دا وجود مقدس قبر منور دے اندر آج بھی اسی طرح تر و تازہ ہے جس طرح پہلے دن رکھا گیا شان صحابہ انج متنفر نہ کرو لوگاں نو انج ساڈے تو دور نہ کرو بے اے دے نیڑے نہ جاؤ انہاں دی گل نہ سنو میں دنیا دی کسی تر و تازہ شے نال اپنے نبی دے وجود مقدس نو تشبیہ دیواں نا میرے نبی دے وجود دی تر و تازگی دی توہین ہو جائے میں تشبیہ بھی نہیں دینا چاہتا کعبہ دے رب دی قسم ہے گلاب دا پھل اپنی ٹہنی تے اتنا تر و تازہ نہیں ہوندا اور مچھلی پانی وچ اتنی تر و تازہ نہیں ہوندی جتنی قبر منور وچ میرے نبی دا جسد اقدس تر و تازہ ہے اس نو مٹی کھا نہیں سکتے اس نو کیڑے مکوڑے کھا نہیں سکتے اے کیوں بھائی اے سن دے رہندے ہو خطیباں کول تے علماء کول تے واعظین کولوں حضرت ایوب دے جسم وچ کیڑے پے گئے کیڑے مزے لے کے بیان کر دین خطیب کیڑے پے گئے کیڑے او وقت کیڑا ڈھاندا ہی تے او چاہ کے وت رکھ لیندے ہیں کتھے لکھیا کسی حدیث وچ کسی صحابی دا قول ہے اسرائیلی روایات ہیں اسرائیلی روایات کتھائیں میرے نبی نے ذکر نہیں کیتا اس بیماری دا میں نہیں مندا وچ دے لوگوں میں نہیں مندا حضرت ایوب دے جسد اقدس دے وچ کیڑے پے گئے میں نہیں مندا اس واسطے نہیں مندا کہ نبی دے جسم نو وفات تو بعد کیڑے نہیں کھاندے زندگی چ کنجے کھا لے وفات تو بعد بھی انہوں دا جسد اقدس محفوظ ہے آپ نو جدہ آخری غسل دیتا گیا تے جسم نو پوچھا گیا کوئی قطرہ اگر جسم تے رہ گئے او پوجیا نہیں گئے کعبہ دے رب دی قسم ہے او قطرہ آئی تک انہیں ہی محفوظ اس دے وچ کوئی تبدیلی نہیں انج پروپیگنڈا نہ کرو انج متنفر نہ کرو اے حضرت حسین دی توہین کر دیں تے یزید نو من دیں یزید تے حسین دا کیڑا تقابل ہے بھائی اوے اللہ دے بندے ہو تساں انہاں دوواں دا تقابل بڑھایا کیوں یزید دا تے حضرت حسین دا تقابل تساں بڑھایا کیوں اے ساری دھرتی
یہ ساری زمین یزید جیسے لوگاں نال بھر جائے، حضرت حسین دے پیراں دے تلے جڑی مٹی لگدی ہے نا اس دا بھی مقابلہ نہیں ہو سکتا، نہیں ہو سکتا۔ انج پروپیگنڈا نہ کرو بے لوگ انہاں دے نیڑے نہ، انج نہ کرو۔ ممبر تے بہ کے جھوٹ بولنا چنگی گل نہیں، ممبر تے بہ کے بہتان بننا کسی اتے بے اس دا قائل ہے اس دا قائل ہے۔ آدن بھائی کسی پنڈ چ ایک عورت آئی، وہ رج کے کوڑی آئی، رج کے کوڑی تے نہ آئی اس دا نور بھری، نہ کہ آئی نکیاں اکھیں موٹے ہوٹھ چیچک دے داغ تے نہ کہ آئے نور بھری۔ اس نور بھری نو لیندا کوئی نہیں۔ اس پنڈے چ ایک انا حافظ آئی، اس نو دیندا کوئی نہیں۔ لوگاں نور بھری دی شادی کر دیتی انے حافظ نال۔ ہن روزانہ نور بھری انے حافظ نو آکے او حافظ بھیڑیا تیریاں جو اکھیں کوئی نہ ہوئی، یہ تیریاں اکھیں ہوندیاں تو میری صورت ویکھدا تے میرے گلاب دی پنکھڑی والے ہوٹھ ویکھدا تے میری اکھاں چشمے غزالہ تے میرا رنگ تے روپ۔ ہن حافظ اور اندر اندر کچوکے بھرن بے کہ اکھیں ہوویں نہ تے اس حور نو میں ہی ویکھاں۔ ایک دیہڑے اعلان ہویا بے ڈاکٹر صاحب آ گئے، کیمپ لایا، آپریشن کر دین، اینک لینن، نظر آمن لگ۔ شاگرداں آ کے حافظ صاحب نو دسیا، حافظ صاحب اچھل دے کود دے خوش نور بھری کول پہنچے، کرما لیے تیری آس ہی پجن لگی۔ ڈاکٹر آ گیا، اکھیں بڑھیندا، اینک لیندا، ہر شے نظر آ جاندی ہے۔ نور بھری دے پیراں تلو زمین گئی ڈاکٹر کو، کتنی فیس ہے تیری؟ اس نے کہا 1000 روپیہ، کہ نپ 2000، 2 آپریشن کرنے، اس نے کہا آپریشن کو نہیں کرنا، اس نا دا حافظ آوے نا اس دیاں اکھی نہیں بنانیاں۔ تیرا دشمن ہے، دشمن نہیں میرا گھر والا تے بھیڑیے اس دیاں نظراں اکھاں بڑھن دے نا۔ نور بھریا کیا ڈاکٹر صاحب تو ان کے دساں حافظ صاحب نو اکھاں ملدیاں جانیاں تے مینوں اے ہیں نور بھریاں۔ اساں کرنے نا آپریشن تے لاونیاں اینکاں، بس ساریاں شیاں نظر تے اینکاں بھی قرآن والیاں تے نبی دی حدیث والی۔ پروپیگنڈا نہ کرو، غلط پروپیگنڈا نہ کرو۔ ساری کائنات سے اعلیٰ اور افضل کوئی ہے تو آمنہ کا لال ہے صلی اللہ علیہ وسلم۔ کتنے دن ہو گئے مقام محمود تے؟ بولو بولو کی ہو رہا؟ میرے نال بولو تاں تو مسئلہ سمجھ آسی کی ہو رہا۔ حمداں سناواں تعریفاں آئے کیوں آئین؟ آئے کیوں آئین؟ کے کرن شفاعت کرن، کے کرن شفاعت کرن۔ 7 دہاڑے ہو گئے او لفظ زبان تے نہیں آ رہے، وی جالیو غور کرو اس تے بندیالوی دی گل تے۔ 7 دہاڑے ہو گئے، 7 دہاڑے تے شفاعت دے لفظ زبان تے نہیں آئے، نہیں آئے، نہیں آئے۔ آنسو آئے، داڑھی مبارک بھگ گئی، زمین تر ہو گئی، حمداں سناواں تے شفاعت دے لفظ زبان تے نہیں آئے، نہیں آئے۔ کیوں نہیں آئے؟ اس واسطے نہیں آئے انہاں لفظاں دے آکھن دی حالے اتوں اجازت۔ شفاعت ہونی ہے تاں ہونی ہے جداں کہیں اجازت دیونی ہے۔ بولو تو صحیح یار۔ میں کوئی اوکھی جائی دلیل دیواں تساں آکھو بندیالوی ایت پڑھ گیا پتہ نہیں ہائی بھی صحیح کہ کوئی نہ، دلیل او نہ دیواں جڑی تین ساریاں نو یاد ہے۔ پڑھ آیت الکرسی، پڑھو آیت الکرسی، توتے دی طرح رٹی رٹائی پڑھ دے رہندے ہو، کدی ترجمہ بھی پڑھیا کرو۔ پڑھو اللہ لا الہ الا ہو
الحی القیوم لا تأخذہ سنۃ ولا نوم لہ ما فی السماوات و ما فی الارض. شاباش شاباش. من ذا الذی یشفع عندہ. اور نوجوانوں اور پڑھے لکھے نوجوانوں، تعلیم تو ان کے سکھایا آج تک؟ اکھاں بند کر کے کسی دے پیچھے بھجنا سکھایا تعلیم؟ تعلیم سکھیندی ہے جستجو، تعلیم سکھیندی ہے پرکھ، تعلیم سکھیندی ہے جستجو. پرکھو ویکھو سنو ترجمہ پڑھو. من ذا الذی یشفع عندہ الا باذنہ. کون ہے؟ من میں نا. کس کی جرت ہے، کس کی مجال ہے اس کے سامنے شفاعت کے لیے لب کھولے؟ الا باذنہ، مگر اس کی. قرآن دی آیت ہے. شفاعت انج نہیں اے بھی بولے تھے، او بھی بولے تھے، او بھی بولے نا. شفاعت تاں ہونی ہے جداں کہ اجازت دیونی ہے. اللہ کتھے لکھیا پیا؟ قرآن ہے، آیت الکرسی چ لکھیا پیا. 7 دیہاڑے ہو گئے، 7 دیہاڑے شفاعت دے لفظ زبان تے نہیں آئے. حمداں آئیاں، ثناواں آئیاں، کیوں نہیں آئے شفاعت دے لفظ؟ حال اتو اجازت نہیں آئی. 7 دنوں تو بعد رب نے اپنا دستے قدرت میرے نبی دے متھے مبارک تے رکھیا. ارفع راسک یا محمد، ارفع راسک یا محمد. اپنا سر مبارک اٹھائیے میرے پیارے پیغمبر. ما یبکیک یا محمد. اے ما یبکیک اے عربی دا انداز ہے. اللہ روون دی وجہ پوچھ رہے ہیں. روون دی کہ پوچھ رہے ہیں؟ وجہ پوچھ رہے ہیں. لیکن خدا دی قسم ہے جیڑی محبت جھلک رہی ہے نا ما یبکیک، جیڑی عقیدت تے پیار جھلک رہا نا ما یبکیک، اردو چ لفظ ہی کوئی نہیں. خدا دی قسم ہے میں نہیں لبھیا اردو چ لفظ ہی کوئی نہیں. ما یبکیک مزہ ہی آ گیا. وہ محبت ویکھو رب دی، تعلق ویکھو رب دا اپنے نبی نال. محبت ویکھو، تعلق ویکھو. پنجابی چ ایک لفظ ہے، پنجابی چ بندیالوی مانا کرنا چاہتا، یہ مانا پسند آ جائے اکھیا ہے بندیالوی چنگا مانا کر گیا تو آڈی سبحان اللہ دسے گی بے مانا تو ان پسند آیا. اللہ آکھے گا اپنا سر مبارک اٹھائیے میرے پیغمبر. ما یبکیک یا محمد، شالا کدی نہ روے میرا سونا پیغمبر. شالا کدی نہ روے میرا سونا پیغمبر. کیوں رونا؟ وجہ پوچھ. شالا کدی نہ روے میرا سونا پیغمبر. کیوں رونا؟ سل توتا وشفا تشفا کل تسما. میرے پیغمبر تو منگدا چلا جا، میں تیری جھولیاں بھردا چلا جاواں گا. سل سل توتا، سل مانگیے، توتا آپ کو عطا کیا جائے گا. کل بولیے، تسمع آپ کے بول سنے جائیں گے. وشفا شفاعت کیجئے، تو شفا آپ کی شفاعت قبول کی جائے. ہن میدان معاشر وچ بھی سب تو اچا درجہ کس دا ہے؟ میرے نبی. کسی نبی نو جرت نہیں ہو رہی. اگلی گل جڑی بندیالی بھی کرنا چاہتا، میرے نبی دی گل منی گئی. حساب کتاب واسطے اللہ کرسی عدالت تے آئے. خلقت نو پتہ لگا آمنہ دے لال دی گل منی گئی. اس وچ کون ہیں؟ ہندو، سکھ، یہودی، عیسائی، مرزائی، فرعون، نمرود، قارون، حامان، ابو جال، ابو لہب، عتبہ، شیبہ، میرے نبی دے خاکے بنان والے کتے، میرے نبی دے دشمن،
میرے نبی نو گالا کڈھن والے بے ایمان بے غیرت یہ سارے موجود ہیں میرا نبی اس دیاڑے محسن انسانیت بن کے آیا صرف محسن امت نہیں محسن ساری انسانیت واسطے محسن بن کے آیا جیلے خلقت نو پتہ لگا نا آمنہ دے لال دی گل منی گئی تو حضرت آدم تو لے کے قیامت تک آنے والا آخری فرد جڑا ہے ساری خلقت میدان معاشرے چ میرے نبی دے نا دے گیت گانے لگ جائے اپنے بھی تے پرائے بھی دوست بھی تے دشمن بھی مسلمان بھی تے کافر بھی ہر دی زبان تے آئے گا واہ محمد واہ تیرا جواب ہی کوئی نہیں واہ محمد واہ تیری مثال ہی کوئی اللہ کرسی عدالت تے آیا تے عرش دے آکھاں پتہ نہیں آئی تو پہلے کسی عالم آکھیا کہ نہیں آکھیا عرش دے سجے پاسے میرے آقا واسطے کرسی بچھائی گئی ہن میدان معاشرے چ پتہ لگا ایک اللہ تو کم تے ساری کائنات تو اعلی اگر کوئی ہے تو آمنہ دا لال صلی اللہ علیہ وسلم یہ تواڈے چ ہمت ہوئے تو میں جنت والی گل کر لوں اگرچہ میں تھک گیا میں صبح بکھر گیا اتھے خطاب کر کے پھر 3 گھنٹے دا سفر کیتا لیکن میں مختصر کر دیں ذرا او دعا پڑھو جڑی اذان تو بعد پڑھ دیو جنہاں جنہاں نو یاد ہے وہ پڑھو اللہم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسیلہ متو دعا وسیلہ سمجھی بیٹھے ہو ترجمہ یہ سن لو یا اللہ اے میں مانگ رہا دعا تسا مانگ رہے ہو اے اللہ جنت دے وچ جڑا مقام ہے نا جنت دے وچ جڑا محل ہے نا جس دا نام ہے الوسیلہ اس محل دا کے نام ہے یا اللہ او ساڈے نبی نو دیویں او ساڈے نبی نو عطا کرے میرے آقا نے فرمایا میری امت کے لوگوں ہر آزان تو بعد میرے واسطے اس مقام الوسیلہ دی دعا منگی کرو جس نے دعا منگی اس دی شفاعت میرے تے واجب ہو اے ساڈے ذمہ لایا تساں میرے واسطے دعا منگو کون ذمہ لا رہا امام الانبیاء خاتم النبیین امت نو آخر میرے واسطے دعا منگو الوسیلہ مقام دا نام ہے کس دا نام محل دا نام ہے ایک بلڈنگ دا نام ہے بلڈنگ دا نام کیا ہے زور نال بولو اور بندیال بھی کوئی ریت دی دیوار تے پیر رکھ کے گل کرن دا دی بولو کرو اعتماد کرو میرے تے اس مقام تے محل دا کے نام ہے الوسیلہ میرے نبی نے فرمایا ایک بندے نو ملنا اور من رب دی رحمت تو امید ہے کہ بندہ میں ہو ساں میں ملے گا اس مقام نو الوسیلہ کیوں آدن الوسیلہ دا معنی تقرب الوسیلہ دا معنی قرب الوسیلہ دا معنی نزدیک اس منزل نو اس مقام نو الوسیلہ اس واسطے آدھن اے اللہ دے عرش دے قریب ہے اتو اللہ دا عرش ہے تلے اے مقام ہے جس دا نام کہ وے الوسیلہ ملنا میرے نبی نو پھر ثابت ہویا جنت وچ بھی میرا نبی سب تو والا ہے دنیا وچ بھی میرا نبی سب تو والا میدان معاشر وچ بھی میرا نبی سب تو والا اور جنت وچ بھی میرا نبی سب تو اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین وعلی آلہ واصحابہ اجمعین جنہاں نوجوانوں نے بڑی محنت کیتی بڑے تانے برداشت کیتے مشکلات جھیلیاں اللہ تعالیٰ انہوں نے استقامت عطا فرمائے اللہ انہوں نے اس کا بدلہ عطا فرمائے تساں بڑی محبت نال تشریف لے کے ویج دے لوگ بھی آئے ارد گرد دے لوگ بھی آئے تواڈا آنا اللہ قبول و منظور فرمائے جتنا وقت اساں لایا دین دیاں گلاں کیتیاں سنیاں
اس وقت نو اللہ ساڈے سارے واسطے ذخیرہ آخرت بنا دے، ذخیرہ آخرت بنا دے۔ وصلی اللہ تعالی علی خیر خلق